امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے آپ دا زمانہ خلافت حضرت عمر فاروق دے زمانے دے اندر ایک نوجوان بڑا عبادت گزار تقوی طہارت دے نال مالا مال پرہیزگار تے بڑا عبادت گزار نوجوان حضرت عمر دے دور دے اندر اینی عبادت کردا ہے تے حضرت عمر بھی اون دی عبادت ویکھ کے حیران ہو جاندے نے حضرت عمر بھی اون دی عبادت تے تقوی تے طہارت ویکھ کے تعجب کر دینے مسلمانوں اس نوجوان دا طریقہ ہے جدو نماز عشاء جماعت دنال پڑھ دائے تے نماز پڑھ کے اپنے بوڑے والد دی خدمت کرنے واسطے انہاں دے گھر چلا جاندے آپ چونکہ والدین تو علیحدہ رہنا لائے نماز عشاء پڑھ کے اپنے بوڑے والد دی خدمت واسطے چلا جاندے مسلمانوں جس گلی دے وچوں نوجوان گزر دائے اس گلی دے اندر ایک بدکارہ عورت رہندی ہے او عورت انہوں ہر روز گناہ دی دعوت دیندی ہے ہر روز ان گناہ دی طرف بلاندی ہے او عورت ہر روز اس نوجوانوں مسلمانوں گناہ دی دعوت دیندی ہے نوجوان ان دل توجہ نہیں کردا نظرہ نیچیاں کر کے تے گزر جاندہ ہے مسلمان ذرا غور کری او نوجوان ہر روز اس گناہ دی دعوت تو بچ دیا ہویاں چلا جاندہ ہے جا کے اپنے باپ دی خدمت کردہ ہے اپنے باپ دی خدمت کر کے تے مسلمانوں رات نو آرام کردہ ہے ایک رات ایسی آئی ہے نماز عشاء جماعت دنال پڑھیے تے نوجوان نکلے آئے نوجوان جا رہے آئے مسلمانوں شیطان نے ورگلایا ہے شیطان نے اپنے جال دے اندر پھسایا ہے عورت نے گناہ دی دعوت دیتی ہے نوجوان نے عورت دے دروازے دی طرف قدم اٹھایا ہے جویں گناہ واسطے عورت دے دروازے دی طرف قدم اٹھایا ہے تے نالے نوجوانوں اللہ دا حکم یاد آ گیا ہے اللہ دا حکم یاد آ گیا ہے نوجوان سوچن لگ پیا کہ میرے اللہ دا حکم ہے ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون جدو گناہ دے ارادے دے نال قدم اٹھایا تے اللہ دا حکم یاد آ گیا اللہ تعالیٰ فرمان دے جدو پریزگار تے تقوی والے بندیانو شیطان دی طرفوں خیال ہوندہ ہے او دو تقوی دار تے پریزگاریانو اللہ دا حکم یاد آ جاندہ ہے او سوچ دینے کہ اللہ نے سانو گناہ کرن تو منع فرمایا ہے پھر انہاں دی آنکھاں کھل جاندیاں نے تے گناہ تو بچ جاندے نے توجہ کرے آجے فرمان دینے او نوجوان جدو اللہ دا حکم یاد آیا اینا دل دے وچ خوف خدا پیدا ہویا ہے وہ نوجوان خوف دا غلبہ برداشت نہیں کر سکیا بے ہوش ہو کے زمین تے گر گیا ہے مسلمانوں نوجوان زمین تے گر گیا ہے چونکہ گناہ دی طرف ارادہ کیتا سی اللہ دا خوف دے اللہ دا حکم یاد آیا تے پھر اینا ڈر گیا تے بے ہوش ہو کے زمین تے گر گیا ہے او تو باپ گھر انتظار کردہ پیا ہے میرا بیٹا میری خدمت کرن واسطے آ رہا ہے میرا بیٹا مینوں مٹھیاں بھرن واسطے آ رہا ہے میرا بیٹا آوے گا تے مینوں میڈیسن کھلائے گا مسلمانوں باپ انتظار کر رہا ہے بیٹا نہیں پہنچیا لیٹ ہو گئی ہے دیر ہو گئی ہے باپ پریشان ہو گیا ہے میرے پتر نے اتنی دیر پہلے نہیں سیکھی تھی آج میرا بیٹا دیر لیٹ ہو گیا ہے وجہ کی ہے باپ مسلمانوں پریشان ہو کے گھروں نکلے آئے جدو گھروں نکلے آئے تے تلاش کردہ گلی دے اندر جا رہے ہیں جا کے ویکھیاں کی ہے کہ بیٹا بے ہوشی دی حالت دے اندر زمین تے گریا پیا ہے محلے دے چند بندیاں دے نال مل کے باپ نے نوجوان پتر نو اپنے گھر لے کے آیا ہے مسلمانوں جدو بیٹے نوجوان نو ہوش آئیے تے باپ پوچھ رہے بیٹا کی گل ہے آج آن وچ لیٹ کیتی ہے تے بھی ہوش ہو کے گلی وچ گر گئے ہوئے بیٹا وجہ کیے کی بنے آئے طبیعت خراب ہو گئی ہے یا کو معاملہ کو حادثہ پیش آیا ہے تے بیٹا کہندہ ہے بابا ہے میں ہر روز گلی وچ گزر کے ہونا ہے ہر
روز گلی وچوں گزر کے آنا وائے او بدکار عورت مینوں گناہ دی دعوت دیندی ہے مینوں گناہ دی طرف بلاندی ہے بابا آج شیطان نے ورگلایا ہے میں گناہ کرن واسطے قدم اٹھایا ہے نالے پھر من اللہ دا حکم یاد آگے نوجوان نے دوبارہ ایت پڑھی دوبارہ اللہ دا حکم سنایا نوجوان کہندہ ہے بابا اللہ فرماندہ الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون بیٹا کہندہ بابا جدو میں گناہ واسطے قدم اٹھایا ہے تو میرے اللہ دا حکم یاد ہے کہ اللہ فرماندہ ہے جدو تقوی آلیاں نو شیطان ورگلاندہ ہے تو انہاں اللہ دا حکم یاد آندہ ہے تو بچ جاندیں اے گناہ تو بچ جاندیں جدو دوبارہ بیٹے نے اے ایت سنائی دوبارہ تو پھر بیوش نہیں ہویا انہا اللہ دا خوف پیدا ہویا انہا خوف پیدا ہویا انہا خوف پیدا ہویا کہ زوردار ایک چیخ ماری تو اس نوجوان دی روح پرواز کر گئی روح پرواز کر گئی جسم چو نکل گئی اللہ اکبر سامعین کرام روح پرواز کر گئی تمیاں سا فرماندے نے بیلی بیلی یار ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا یار کوئی نہیں بیلی جدوں ٹرسی جانے اکیلی اے دنیا یارو مسافر خانہ تے کوئی آوے کوئی جاوے محمد بخشائے ایتھے پکے ڈیرے لاوے مسلمانوں نوجوان دی روح پرواز کر گئے میں دعا کرنا کاش درد سانو بھی مل جاوے میں دعا کرنا کاش سانو بھی کیفیت مل جاوے آج اسی بھی جدو گناہ دا ارادہ کریے سانو بھی اللہ دا ڈر پیدا ہو جائے جدو اسی بھی گناہ دا ارادہ کریے اللہ دا ڈر پیدا ہو جائے رب یاد آ جائے جدو لوگاں دے نال دھوکھا تے فراڈ کرن دا ارادہ کریے ادو کاش سانو بھی رب یاد آ جاوے جدو نماز نہ پڑھن دا ارادہ کریے کاش سانو بھی رب یاد آ جاوے جدو لوگاں دے نال دو نمبریاں کرن دا ارادہ کریے ادو کاش اللہ سانو یاد آ جاوے جدو لوگاں دیاں بہناں تے بیٹیاں دی ماواں دی طرف اپنیاں گندیاں نظراں اٹھائیے کاش اس وقت اللہ سانو یاد آ جاوے مسلمانوں جدو اپنے گھراں دے اندر فوش ویڈیو والا ماحول پیدا کریے کاش اس وقت سانوی رب دا خود عذاب یاد آ جاوے جدو میرا نوجوان ساری رات اپنے موبائل دے فوش ویڈیو ویکھ کے اپنی جوانیاں ضائع کردا ہے کاش انہوں رب دا ڈر پیدا ہو جائے کاش خوف خدا ان دے بھی دل وچ پیدا ہو جائے کاش وہ بھی اپنے رب نو یاد کر کے تے ڈر جاوے اللہ جہنم دا عذاب دے گا کاش جدوں لوگاں دے نال بیلی دے نال مسلمانوں نمک حرامی کر دے کاش اس وقت سانو اللہ دا ڈر یاد آ جاوے کاش جدوں اسی دین تو بیزار
ہو جانے آ. کاش اس وقت اللہ دا خوف ساڈے دلاں وچ پیدا ہو جائے. جدوں لوگاں دیاں نجائز زمیناں تے قبضہ کرن دا خیال آوے, کاش اس وقت اللہ دا خوف ساڈے دلاں وچ پیدا ہو جائے. جدوں مزدور دی پوری مزدوری نہ دئیے, اندے تے ظلم تے زیادتی کریے, کاش اس وقت اللہ دا ڈر پیدا ہو جائے. جدوں یتیماں دا مال, یتیماں تے غریباں دا مال ہڑپ کرن دا خیال آوے, کاش اس وقت اللہ دا ڈر پیدا ہو جائے. اللہ دی بارگاہ دے اندر اس وقت اپنے گناہاں جڑا زانی زنا نو یاد کر کے, جڑا شرابی شراب دے وقت مسلمانوں اللہ نو یاد کر کے تے رو رو کے اللہ دی بارگاہ دے اندر اے دعاواں کر دیا پہ نظر آنا چاہیے دے. رحمت دا اب کے بولے سبحان اللہ سبحان اللہ. کاش سانویں گناہاں دے وقت جدو فجر دا ٹائم ہوئے تے سی اپنے بستراں دے اچھے سو رہے ہونیاں اور مسجداں خالی ہونیاں. کاش جدو لوگاں دے نال ساڑیاں بیلی نو زنا دی طرف لے کے جا رہے ہیں, اس وقت اللہ دا ڈر ساڑے دل وچ پیدا ہو جائے تے رو رو کے اللہ دی بارگاہ دے اندر اگر پہلے نہیں ہو سکیا تے آج جو وقت ہے اللہ دی بارگاہ دے اندر رو رو کے معافیہ مانگ سکنے ہیں کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے یارو کم بن جاندی میرا. فضل تیرے دی آس الہی اور غرور نہ کوئی, صدقہ اپنے پاک نبی دائے کہ بخش خطا جو ہوئی. اللہ اکبر. جدو نوجوان دی روح نکلی رات نو ہی باپ نے کفن دفن دا انتظام کر دیتا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو رات نو اطلاع نہ مل سکی. صبح ہوئی اتھو میں گال شروع کی تھی اتھے ہی ختم ہونے لگی. صبح ہوئی نا حضرت عمر نو اطلاع ملی کہ وہ نوجوان جن دی عبادت ویکھ کے تسی بھی حیران ہوندے سی. وہ رات نو عورت نے زنا دی دعوت دیتی, اس نے قدم بڑھایا ہے لیکن اللہ کو ڈر کے تے بے ہوش ہو کے تے روح نکل گئی. اتنا ڈرے ہے اس ڈر دی وجہ تو کہ میں کیوں گناہ کرن لگا سا. حضرت عمر فرماندے نے بیلیاں نو ٹرو ان دے باپ کو فاتحہ پڑھ کے آئیے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ چل دے انہاں دے گھر پہنچے تے باپ نو کہندے نے سنگیا جدوں تیرا بیٹا رات نو وصال کیتا ہے مینوں بھی اطلاع کر دیندیو, ان دی نماز جنازہ وچ میں بھی شامل ہو جاندا. تے ابن اساکر دے اندر موجود ہے. باپ اس نوجوان درس کردہ حضور تسی سارا دن لوگاں دی خدمت کردے ہو, میں رات نو تہاڈے آرام وچ خلل ڈالنا پسند نہیں کیتا. اے او لوگ نے جنہاں اپنے اسلاف تے اپنے بزرگاں دا حیا کیتا ہے. اے او لوگ نے بیٹا فوت ہو گیا لیکن رات نو انہاں دے آرام وچ خلل نہیں پیدا کیتا. حضور میں تہاڈے رات نو آرام دے اندر خلل نہیں ڈال سکیا, اس واسطے میں تہانوں اطلاع نہیں کیتی. صدقے جاواں اس نوجوان دے بختاں تو. حضرت عمر فرماندے نے ٹرو نہ پھر میرے نال تے چلیے اس پتر دی قبر تے جائے, تیرے بیٹے دی قبر تے چلیے. کچھ جو کرے جی
سامعین کرام، حضرت عمر چلتے چلتے جدوں اس نوجوان کی قبر تے پہنچے نا تے پہنچ کے حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ اکبر جنہ اللہ نہ لائیاں ہوں پھر اللہ شانہ کیا تھا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں دنیا والے میرے اللہ نے وعدہ فرمایا ہے میرا میرے دل ڈر کے کل قیامت دے دل میرے سامنے حساب کتاب دین کو ڈر کے میرا گناہ نہیں کرتا گناہ چھوڑ دیتا ہے حضرت عمر کہتے ہیں میرا رب کہتے ہیں میرا اللہ کو ڈر کے گناہ دا ارادہ ترک کر دیتا ہے میرا گناہ کرنا چھوڑ دیتا ہے میں رب دو چمچہ عطا فرمانا ہوا میں اللہ ان دو چمچہ عطا فرمانا ہوا مسلمانوں میں علماء ابن شاکر فرمانے میں کہ تو حضرت عمر نے آیت پڑھی ہے کہ قبر دے وچوں آواز آئی ہے وہ نوجوان بول کے کہتا ہے یا امیر المومنین کہ اللہ نے وعدہ کیتا ہے میں رب کو ڈر کے زنا نہیں کیتا ہے اللہ نے مینوں قبر دے اندر دو جنتا عطا فرما دیا اللہ نے مینوں قبر چ دو جنتا عطا فرما دیا میں کہہ لیا ہے خوف خدا ہے میرے دل وچ پیدا ہویا ہے گناہ نہیں کیتا ہے میرے رب نے قبر چ جنتا عطا فرما دیا حضرت